اوہناں نے جنافے مار مار کے گھنٹیاں باریاں ساریاں بھن دتیاں۔ ساریاں بھن تیاں؟ بھن تیاں۔ بس فیر وڑ گئے جناب وچ، ورثے لے گئے۔ ہیں جی؟ اچھا۔ بس فیر جیہڑا اڑے کرے نا، چار چار بندے اک اک فیر میں پکے مارے آ۔ اچھا۔ حاکم۔ اچھا، کیہدا سی؟ ایہہ سکھاں دا سی؟ حاکم، پیو دا ناں پنجاب۔ پنجاب۔ ہاں۔ ایہہ تہاڈا ہانی سی؟ ہانی سی۔ دت۔ دت، دت۔ ادت سنگھ؟ ادت سنگھ۔ اچھا۔ ہاں، اوہدے پیو دا ناں سون سنگھ۔ اچھا، ایہہ وی یار سی؟ ہاں جی۔ اوہو ہو۔ ارجن۔ اچھا۔ پیو دا ناں نندرام۔ اوہنوں جناب بند پے گیا پیشاب دا، پیشاب بند ہو گیا۔ اچھا۔ ساڈے نال ہی جتھے اسیں بیٹھے تے نال ہی ساڈے۔ پیشاب بند ہو گیا۔ اچھا۔ اوتھے کیہڑا ڈاکٹر تا؟ اوہ جدوں آئی نا نیندر۔ ہاں جی۔ اور خواب وچ سکھاں دا حملہ آیا۔ خواب دے وچ؟ ہاں۔ اوئے! نہیں کریا نا، بند ٹٹ گیا۔ بند ٹٹ گیا؟ ٹٹ کے کھل گیا۔ اچھا۔ اینا ڈر سی؟ اینا ڈر سی۔ کرتارپور۔ اچھا۔ ایہہ کپوری۔ اچھا۔ کیملے۔ ایہدے پہاڑاں کنی ہوئے نیں۔ اچھا۔ ہاں۔ پہاڑ وی ہیگے سن نیڑے؟ بندوبستی، پکھا۔ میلے لگدے سی؟ ایہہ میلے لگدے سی۔ تسیں جیہڑے ویکھے نیں، اوہ کیہڑے پنڈ سی؟ ایہہ سارے دیکھے جیہڑے میں تینوں دس رہیا۔ کیہدے؟ ست ڈبے اٹھ تسیں دسیا۔ خبر کتنا ہزاراں بندہ مریا جی۔ میں تینوں دس رہیا، جیہڑے اسیں بندے بچے، لاشاں ہیٹھ بچے آں۔ اچھا۔ اوہ ترکا مار مار کے دیکھے تے جیوندا تاں نہیں ہے۔ جے جیوندا ساہ لے تینوں، فیر ماراں گے۔ فیر اوہ کہہ رہیا، گڈی نوں اگ لا چھڈو۔ اوہ کہندے سی بندے؟ ہاں، اوہ ہندو، سکھ، اگ لا چھڈو۔ میں کہیا بئی ہن نہیں بچے۔ تسیں دل چ سوچ لیا کہ مر گئے بئی ہن۔ بس ہن گئے۔ آ دسوں بادشاہ، ایہہ کہ ساڈے کول اٹھ جی، ایڈی کُ بچی، جیہڑی بچی ہے، اٹھ جی انج پئے۔ اچھا، اوہناں دے سارے ہی مر گئے، صرف اک بچی بچی۔ انج پئے، انج پئے، پیٹ پھاڑ گئے۔ اوہ بچی کدے ماں دے اُتے، کدے بھین دے اُتے، کدے پیو دے اُتے۔ ہائے میرے ابا، کتھے بچے؟ حال ویکھے، ویکھے نہیں گا حال۔ السلام علیکم بزرگو۔ وعلیکم السلام وبرکاتہ ورحمۃ اللہ۔ بزرگو، کی حال چال ہے تہاڈا؟ الحمدللہ، شکر اللہ کا جی۔ اج تہاڈے کول اسیں گوجرانوالے آ کے تہاڈے پنڈ تہاڈا انٹرویو واسطے آئے آں۔ سنو جی۔ سانوں پتا چلیا سی ایتھے انڈیا توں آئے بزرگ نیں جنہاں نے اوہ حالات ویکھے۔ جی، جی۔ اوہ جیہڑی درد بھری کہانی تہاڈے سینے دے وچ ہے نا، ہاں جی۔ اوہ اسیں تہاڈے بارے پچھنی ہے۔ سنو۔ تے ساڈے بڑے اچھے دوست زاہد بھائی نیں، دبئی ہوندے نیں، سعودیہ۔ ہاں۔ اوہناں نے ریکویسٹ کیتی کہ ساڈے بزرگاں نوں جا کے نا اوہناں the interview کرنا ہے۔ میرا پتر ہوندا دو دبئی۔ صحیح، صحیح، صحیح۔ اچھا بابا جی، ایہہ دسو سب نوں پہلے اپنا نام۔ حسم دین۔ صحیح ہو گیا۔ تہاڈے والد صاحب دا؟ رحیم بخش۔ تے دادا جی دا؟ گاندھی۔ گاندھی؟ ہاں۔ اچھا۔ ہاں جی۔ اپنا پچھے پنڈ کیہڑا سی؟ عالمگیر۔ اچھا۔ حد بستی 225۔ اچھا۔ پنڈ کا نمبر 225، پنڈ کا نام عالمگیر۔ عالمگیر۔ ہاں۔ واہ جی واہ، تہانوں تے ماشاءاللہ پتہ۔ کنی عمر سی اپنی؟ عمر بتھیری، 15-16 سال عمر سی۔ اچھا۔ پر مینوں سارا ہوش ہے۔ اچھا، اچھا، اچھا۔ سمجھ؟ صحیح ہو گیا۔ ہاں۔ اچھا بزرگو، ایہہ دسو، ہاں۔ پنڈ کڈا کو سی تہاڈا؟ پنڈ دی ساڈا جی 40 گھر تے مسلمان جٹاں دے۔ اچھا۔ تے 40 گھر تے جوگی۔ اچھا۔ تے کوئی 10 گھر تے سکھاں دے۔ اچھا۔ تے چھ ست گھر تے جھور ہندو۔ اچھا، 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 اچھا۔ ہیں جی؟ صحیح۔ کوئی چوہڑے سن پنج چار گھر۔ اج کل نہیں اوہناں نوں اوہ کہندے، مذہبی کہندے نیں۔ چلو، اوہنوں مذہبی، ہاں۔ اچھا۔ ہاں۔ اچھا، تے ناں تے پتہ ہی ہونے نیں نال دے پنڈاں دے، کیہڑے کیہڑے؟ بڑا پتہ۔ دسو۔ ٹمانے۔ ڈہر۔ اچھا۔ لالڑو۔ اچھا۔ جھجوں۔ ہاں، ہاں۔ بڈھن پور۔ صحیح۔ نواں گاؤں۔ کرتار پور۔ صحیح۔ سرسینی۔ اوہو۔ منڈی۔ صحیح ہو گیا۔ اچھا، ایہدی تحصیل کیہڑی سی؟ راجپورہ۔ صحیح۔ تے ضلع؟ ریاست پٹیالہ۔ اچھا، ریاست پٹیالہ سی۔ ہاں جی۔ تسی وی پٹیالے دے جیہڑا اوتھے راجہ سی، جی۔ اوہدے ہی سی۔ ہاں، گوبند کھمی کیا نام تھا۔ اچھا، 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 اچھا۔ راجے دا۔ اچھا بزرگو، ہاں جی۔ پنڈ جیہڑا سی تہاڈا، ہاں جی۔ کچا سی کہ پکا سی؟ پکا وی سی، کوئی کچے وی سی۔ کنہاں دے گھر زیادہ پکے سن؟ پکے تھوڑے گھر تے۔ کنہاں دے سن؟ مسلماناں دے سن کہ سکھاں دے کہ ہندوآں دے؟ ہندوآں دے وی ہے تے سکھاں دے۔ ہاں جی۔ اوہناں دے کوئی گھر تے پکے چھ گھر۔ کنہاں دے؟ ہندوآں دے۔ اچھا۔ ہاں، ہور کچے سارے۔ تہاڈے اپنے کچے سن؟ کچے سن۔ کیہڑی سائیڈ تے سی؟ لہندی سائیڈ تے سی کہ چڑھدی سائیڈ تے سی؟ ایہہ مغربی۔ اچھا، لہندی پاسے۔ ہاں جی۔ صحیح ہو گیا۔ تے سکھاں دے ناں پتہ نیں؟ ہاں۔ کیہڑا کیہڑا مشہور سکھ سی؟ سکھ سی اوتھے کرتار سنگھ۔ اچھا۔ نارائن سنگھ۔ پنجاب سنگھ۔ پنجاب سنگھ؟ ہاں۔ اچھا۔ موگا سنگھ۔ ایہناں دے ناں تے جٹاں جیہڑے زمیندار تے۔ اچھا، زمیندار، جنہاں زمین بھانڈیاں والے سن۔ ہاں، ہاں۔ صحیح ہو گیا۔ تے ہندوآں دے ناں یاد؟ تینوں ہندو ناں دسیا؟ نہیں یار، سکھاں دے سی نا۔ اچھا۔ ہندوآں دے جیہڑے دوسرے سن۔ دوسرے سن جو چوہڑے؟ جیہڑے مذہبی، ہاں۔ اچھا، اوہ جیونا۔ اچھا۔ جمارا۔ اچھا۔ پریتم۔ صحیح۔ بچنا۔ ہاں۔ ایہناں دے ناں۔ اچھا، ناں سی۔ ہاں۔ لمبڑداریاں کنیاں سی پنڈ دیاں؟ چار۔ چار لمبڑداریاں سی۔ دو ہندو، دو مسلمان۔ اچھا۔ ہاں۔ چار لمبڑداریاں۔ کی کی ناں سی اوہناں دے؟ ایہہ مسلماناں کو پچھدے سن؟ مسلماناں دے پہلاں دسو۔ اللہ داد۔ ہاں جی۔ تے رحمت اللہ۔ اچھا، تے سکھاں دے؟ سکھاں دے تے جناب کرتار سنگھ۔ اچھا۔ تے نراتا۔ اچھا۔ ہاں، ایہہ دو ہوتے۔ صحیح ہو گیا۔ ایہناں دی وی واہوا زمین سی؟ بس پوری پوری۔ سب نوں بھاری سامی کیہڑی سی پنڈ دے وچ؟ بھاری سامی سی کرتارا۔ کرتارا؟ ہاں۔ چنگی زمین سی اوہدی؟ اوہدی چنگی، 3 مربعے دی زمین۔ اچھا، 3 مربعے۔ ہاں۔ صحیح ہو گیا۔ ہاں۔ پنڈ دے وچ کی کی فصلاں اگدیاں سی تہاڈے؟ ساری فصلاں دی، مونجی وی ہووے دی، مکئی وی ہووے دی، مانہہ وی ہووے دی، اچھا۔ تل وی ہووے دی، مونگ پھلی وی ہووے دی۔ ہاں جی، کماد وی ہووے دی، ساری فصلاں۔ اچھا، ساریاں فصلاں ہوندیاں سی۔ اونج ہے تے ویران۔ کھوہ کوئی نہیں تھا۔ کھوہ کوئی نہیں سی؟ نہ، کھوہ کوئی نہیں سی۔ اچھا، تے نہ ہی اوتھے کوئی نہر ہونی ہے؟ نہ، نال دے ساڈے چلے تے گھگر۔ گھگر کی سی؟ گھگر سی جیویں نہیں برساتی ہوندا۔ اچھا، تے نالا۔ پانی عام، نالا نہیں، بہت وڈا۔ اچھا، اچھا، دریا ٹائپ ہی ہوندا۔ دریا، ہاں، دریا ٹائپ۔ بارشاں ہوندیاں اودوں چ پانی آؤندا۔ بلے بلے بڑا پانی آؤندا پہاڑاں توں، اتھوں آؤندا جی۔ اچھا، اچھا۔ ہاں۔ اپنے ٹائم چ کیہڑے کیہڑے شہر گئے ہو؟ اپنے ٹائم امبالہ۔ امبالہ ویکھیا؟ ویکھیا سارا۔ جدوں کوئی کپڑا شپڑا لینا ہوندا سی ویاہ شادی تے، اوتھے جاندے سی؟ گڈے جوڑ کے جاندے جی۔ اچھا۔ اپنا گڈا رکھیا پیا نا۔ اچھا۔ گڈے تے بہہ کے سودا لیانا، نالے شہر پھرے۔ اچھا۔ ہاں۔ صحیح ہو گیا۔ ہاں جی۔ ویاہ شادیاں ویکھیاں اوتھے؟ جی ہاں۔ کی کچھ ہوندا سی ویاہواں چ؟ ویاہواں دے بس ایہی ہوندے جی، پتل وجدا تو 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 وجانے والا۔ اچھا۔ ایہہ جیہڑے واجا ایتھے اس وقت کوئی نہیں ہاں۔ اچھا۔ ہاں۔ کھان پین نوں کی ملدا سی؟ کھان پین نوں جی جلیبی، لڈو، ہاں۔ تے ساری مٹھیائی تے چاول تے دال تے ساڈے گوشت نہیں ہون دیندے سکھ۔ گوشت؟ نہ۔ کسے وی چیز دا؟ نہیں، بکرے کا تو کر سکدے۔ اچھا۔ ایہہ نہیں کر سکدے، کیونکہ ریاست سی نا۔ اچھا، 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 اچھا۔ ریاست ما کوئی آرڈر نہیں دا سانوں۔ بقرعید نوں ہم بکرا کریں دے، وڈا گوشت نہیں کر سکے۔ نہ عید نوں نہ اونج۔ نہ۔ اونج چوری تے امباڑے تے لیا میں تے چوری۔ اچھا، کھان نوں۔ اتھوں لبھ جاندا، کیونکہ اوہ انگریزی ما تھا۔ اچھا، اوہ انگریزی سی۔ اوہ انگریزی تھا امباڑا۔ صحیح، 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 صحیح۔ جی ہاں۔ اچھا، ہن دسو، میلے شیلے ویکھے؟ ہاں، میلے پچھ۔ کتھے کتھے ویکھے؟ اک تاں ساڈے پنڈ نال ہی لگدا میلہ۔ اچھا۔ کرتارپور۔ اچھا۔ اک کپوری۔ اچھا۔ کیملے۔ ایہدے پہاڑاں کنی ہوندے۔ اچھا۔ ہاں۔ پہاڑ وی ہیگے سن نیڑے؟ بندوستی، پکھا۔ میلے لگدے سی؟ ایہہ میلے لگدے سی۔ تسیں جیہڑے ویکھے نیں، اوہ کیہڑے پنڈ سی؟ ایہہ سارے دیکھے جیہڑے میں تینوں دس رہیا۔ کیہدے نال جاندے سی میلہ ویکھن؟ نہیں، اوہ اپنے ہم جماعت کے بندے ہوئے جیہڑے۔ سکھاں دے بال، اوہناں دے ناں پتہ نیں جیہڑے تہاڈے یار بیلی ہون گے؟ ساڈے سکھ تے تھوڑے، ایہہ جیہڑے چونڈے بنھنے والے۔ اچھا۔ اونج مونے دے اک رکھے نیں پنج ست بال وچکار۔ اچھا۔ اوہ مونے ہندو تے۔ اچھا۔ اوہ ہے وی ساڈی برادری دی جٹ۔ اچھا۔ اوہ وی جٹ سی۔ صحیح ہو گیا۔ تسیں گوندل؟ بس جی جٹ ہیں۔ اچھا، جٹ۔ ہاں، گوندل گاندل دیسی ہیں۔ اچھا، ماڑے نہیں گوندل گاندل ہے کوئی۔ اچھا بزرگو، ایہہ دسو۔ ہاں۔ کوئی ناں چیتا نیں ہندوآں دے بچیاں دے جنہاں نال تسیں کھیلدے رہے ہو؟ ہاں، ہاں۔ یا سکھاں دے بچیاں دے جیہڑے تہاڈے ہم عمر سن؟ ہاں، ہاں۔ کی ناں سی؟ حاکم۔ اچھا، کیہدا سی؟ ایہہ سکھاں دا سی؟ حاکم، پیو دا ناں پنجاب۔ پنجاب۔ ہاں۔ ایہہ تہاڈا ہانی سی؟ ہاں، ہانی سی۔ دت۔ دت، دت۔ ادت سنگھ؟ ادت سنگھ۔ اچھا۔ ہاں، اوہدے پیو دا ناں سون سنگھ۔ اچھا، ایہہ وی یار سی؟ ہاں جی۔ اوہ ہو ہو۔ ارجن۔ اچھا۔ پیو دا ناں نندرام۔ صحیح ہو گیا۔ ہاں۔ ایہہ یار سن تہاڈے؟ ہاں جی، ہاں جی۔ ہور پچھو۔ اچھا بزرگو۔ ہاں جی۔ سکول وغیرہ تے نہیں ہونا پنڈ دے وچ؟ پنڈ وی سکول کوئی نہ، ساڈے تے 1 میل دا فاصلہ تھا۔ ہاں جی۔ لالڑو۔ اچھا۔ اوہ پنڈ سی بڑا قصبہ۔ اچھا۔ اس وچ تے سارے جتنے تے راجپوت۔ اچھا، راجپوت سن۔ راجپوت ہندو۔ اچھا۔ ہندو راجپوت تے، مسلمان کوئی نہیں تھا۔ اچھا۔ جیہڑے مسلماناں کے گھر تے نا، ہاں جی۔ ہاں جی، اوہ کمی سی۔ اچھا۔ اچھا۔ ہور باقی جناب اتھے چمار چوہڑے بے حساب بسے دے۔ ہاں جی، ایہہ خنزیر وغیرہ رکھے وے تے، پالے وے تے۔ اچھا۔ ہاں، ہاں۔ اچھا، باہمن بہت اتھے۔ اتھے؟ ہاں، باہمن کئی قسم کے باہمن۔ اک تو باہمن، برہمن، اچھا۔ برہمچاری باہمن۔ اچھا۔ ہاں جی، ان باہمناں کے ناں تے۔ صحیح، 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 صحیح۔ ہاں۔ پنڈ دے وچ مسجداں کنیاں سی؟ اک مسجد۔ کیہڑے بنے سی؟ اوہ جناب جی شمال کی طرف۔ اچھا، شمال کی طرف۔ ہاں۔ تے جیہڑی اسی گردوارے سکھاں دے ہیگے سی؟ اوہ کوئی نہیں سی، گردوارہ کوئی نہیں۔ کتھے عبادت کرن جاندے سی؟ ہیں؟ کتھے عبادت کردے سی اوہ؟ ساڈے مسیت جے ہے تی۔ مسیت دے وچ؟ ہاں، مسیت دے وچ اللہ اللہ کرنی، اذان ہونی۔ ساڈا زور بڑا ساڈا تھا، اوہناں دا کوئی نہیں تھا۔ اچھا، نہیں۔ اوہناں دا گردوارہ وی کوئی نہیں تھا۔ تے مسجد چ آ کے نماز اپنی عبادت کر لیندے سی؟ نہیں، اسی اپنی عبادت کریندے مسجد۔ تسیں تے اپنی مسجد چ کردے سی، تے اوہ کتھے کردے سی؟ اوہ اللہ جانے کتھے کردے، اوہناں کوئی گردوارہ نہیں تھا۔ اچھا، تے ہندو جیہڑے سن، اوہناں دا وی کوئی نہیں سی ایہہ مندر؟ نہ، کوئی نہیں سی مندر، کوئی مندر نہیں سی، کوئی اوہناں دا گردوارہ نہیں سی۔ صحیح ہو گیا۔ ہاں۔ اچھا بزرگو، ہن ایہہ دسو، جدوں 47 دی ونڈ ہوئی ہے، ہاں جی۔ تہاڈی تے ماشاءاللہ چنگی بھلی عمر سی۔ جی، جی، جی۔ تہاڈے پنڈ والیاں نوں یا تہانوں یا تہاڈے گھر والیاں نوں کداں پتہ چلیا اور تسیں کی کر رہے سی اوس ویلے جدوں پتہ چلیا؟ سنو، ایہہ کم سے کم وی 3 مہینے پہلاں سانوں ایہہ پتہ لگ گیا اجڑنے توں۔ اچھا۔ ساڈے پنڈ دا اک ریٹائر پٹواری، اس کا نام تھا شیر محمد۔ اچھا۔ وہ اخبار پڑھے رہتا۔ اچھا۔ وہ اخبار پڑھنے کا، بھائی سن 47 ما پاکستان بن گیا۔ ہیں جی، تے تسیں ہن وقت ہے، ہن نکل جاؤ اتھوں۔ اوہ کہندا ہوندا سی؟ اوہ کہندا سی، اتھے نہیں رہنا۔ تے تسیں لوک کی کہندے سی اوہنوں؟ او چھڈ یار، کون سانوں اجاڑن والا، کوئی اجڑے آں کدی؟ اچھا۔ ایویں مغز مارا، بکواس مارا، کوئی نہیں سنی۔ ایہہ تسیں کہندے ہوندے سی؟ ہاں۔ اچھا۔ اخیر فصلاں گڈدیاں، مکئیاں ہو گئیاں، فصلاں تیار ہو گئیاں ساریاں۔ اچھا۔ فیر جناب گنڈاسا بجیا، پتہ لگیا فلانا پنڈ اگ لا چھڈی۔ کیہڑے پنڈ اگ لگی سی؟ جیہڑی تسی سنی اوتھے؟ اوتھے جناب جھرمڑی۔ ساڈے رشتے دار اوتھے گئے، ہاں جی۔ راہ وچوں تے حملہ ہویا گڈے تے۔ اچھا۔ اوہناں نوں ٹکیا، ماریا، بہت ہویا۔ تہاڈے رشتے داراں نوں؟ ہاں جی۔ اوہ فیر آئے واپس۔ اچھا، واپس پنڈ آ گئے؟ ساڈے لوک آ گئے۔ اچھا۔ ساڈے پنڈ آ گئے۔ اچھا۔ تھانہ لگدا سانوں لالڑو۔ اچھا۔ تھانیدار آیا باہمن دا۔ ہاں جی، اوہنے کہیا انج ہوئی جی، انج ہوئی۔ کون سنے تا ساڈی؟ اوہنے کہیا ٹھیک ہے جی، انج کریں گے، واہ کریں گے۔ اچھا۔ کوئی نہیں سنی سنائی اوہناں نے۔ اخیر کہیا جناب، ایہہ ٹائم ہے گیا بھئی، ہن نہیں رہندے۔ پنڈ والیاں نے صلاح کیتی؟ ہاں، گڈیاں وچ سارے۔ میں کہیا ہن نکلیں کس طرح ایتھوں؟ تے جیہڑے اوتھے سکھ سی، ہندو سی، ہاں۔ اوہناں کول ڈر نہیں سی لگدا تہانوں؟ نہ، نہ، اوہ تاں ساتھوں بہت ہی ڈردے تے۔ ساڈا باہلا زور ساڈا تا۔ بزرگو، اوس ویلے تے فیر اوہناں دی، جیہڑے ڈردے سی، اوہناں نے تے مارے۔ میں کہیا جی، اوہناں نے اف وی نہیں کری ساڈے نال۔ اچھا۔ نہ۔ پنڈ والیاں نے؟ پنڈ والیاں نے اف وی نہیں کیتی۔ ایہدا مطلب چنگے سی بندے؟ بہت ہی چنگے سی۔ پیار وی ہے سی۔ بلے کھانا جانا جنا، ہاں جی، ویاہ شادیاں وا سارا۔ اچھا۔ تے روٹی وی اوہناں نے پانی، سارا کم کرنا۔ اچھا۔ ہاں جی، تے اوہ ساڈے نال اف وی نہیں کرن گے۔ ہاں جی۔ فیر جناب نا پتہ لگا بھئی ملٹری آوے گی، تسی اج نکلو۔ اچھا۔ دو بندے ملٹری دے آئے۔ پنڈ دے وچ؟ پنڈ دے وچ۔ اس ویلے مغرب کا ٹائم تا، اذاناں ہون لگی تھیاں۔ جس ویلے اسی اپنے گڈے تیار کر کے، اپنے بسترے گیڑ کے، اس کے وچ اسی تیار ہو۔ کی کی رکھیا اپنے گڈے دے وچ؟ بسترے بچھانے والے، رضائیاں، لیف نے۔ تے کھان پین دا سامان؟ کھانے پین دا جناب، چھولے بھن لئے، ماں گڑ آئی اس کے، کچھ کنک، اچھا۔ ایہنے وی چھولے بنا لئے۔ ہاں جی، ایہہ کھان پین دا۔ سونا زیور اپنا؟ سونا زیور جو کچھ تھا، سارا نال تھا۔ نال ہی سی؟ نال سی۔ تے جیہڑیاں مجھاں سی، ڈنگر سی؟ اوہ سب چھڈ دئیے۔ کھلے چھڈ تے؟ چھڈ، نہ کوئی جندرا لایا، ککڑ شکڑ، جتنے بکریاں بکرے سب چھڈ۔ اچھا بزرگو، بندہ جدوں رکھدا ڈنگر، کسے نوں دین لگیاں تے بندے نوں بڑا تکلیف ہوندی۔ اوہ اینے ڈنگر تسی اکلے کیویں چھڈ دتے سارے پنڈ نے؟ ایویں چھڈ دتے۔ اودوں کوئی دل نوں ہول نہیں سی پیندا؟ ہول تاں پیندا سی، پر کریں کی، وس جے کوئی نہیں۔ کہ ساری عمر دی کمائی تسی ایتھے ہی چھڈ چلے۔ ہاں جی۔ اوہ فیر اوہی نا پچھوں پھدے ہون گے اوہناں نے، فصلاں میں چھڈ دئیے اسی طرح۔ اچھا، فیر تسی گڈیاں چ مغرب ٹائم نکلے؟ اچھا، گڈے تے نکلے۔ تے کتھے جا کے بیٹھے؟ اسی آئے جناب امبالہ چھاؤنی۔ اچھا۔ اگے راہ وچ سانوں ملٹری ملی۔ راہ وچ؟ ساڈے تے حملہ کرن آئے تے۔ تہاڈے تے؟ ہاں جی۔ پنڈ دے اُتے؟ پنڈ دے اُتے۔ صحیح۔ اوہ جس ویلے بندے نال نال تے نا، اوہناں دا رات کا وقت تھا۔ اوہناں نے سمجھیا ایہہ ساری ملٹری ہے۔ اوہناں نے حملہ کوئی نہیں کیتا۔ اچھا، اچھا۔ اسی نال ہی نکل گئے۔ ہنیرے چ پتہ نہیں لگا اوہناں نوں؟ ہاں، نکل گئے سی۔ اک بکرا پھدیا اوہناں نے۔ اچھا۔ اک بکرا پھڑ لیا اوہناں نے۔ اوہناں نے کہیا، "جی بکرا ساڈا پھڑ لیا۔" کہ چپ کرو، ساڈے کول اسلحہ اتنا کوئی نہیں ہے، اسی بندے دو۔ وقت لگاؤ۔ اچھا۔ چھاؤنی آ گئے جی، چھاؤنی۔ صحیح۔ امبالہ چھاؤنی۔ کوئی میرے خیال کا فجر کے ٹائم آ گئے۔ اچھا۔ اوتھوں گڈے جناب نا، گڈے دے سامان لے کے مکاناں چ بہہ گئے۔ شہر چ۔ ہاں جی۔ ہاں جی۔ شہر چ بہہ کے جناب، گڈے اپنے چھڈ دئیے۔ ہاں۔ ڈھگے وی چھڈ دئیے۔ لے گئے پھڑ کے۔ چھڈ دتے؟ چھڈ دتے، فیر اوتھے سانوں کی کرنا فیر؟ اچھا۔ چلے گئے۔ اسی رہے اوتھے جناب تن راتاں۔ کیمپ دے وچ؟ تن رات رہے۔ اچھا۔ تن رات رہ گیا، فیر چوتھے دیہاڑے دھوکھے نال گڈی لا دتی۔ گڈی لا تی؟ ہاں۔ کنہاں نے گڈی لائی؟ گڈی لائی سکھاں نے۔ اچھا۔ اوہناں کہیا، "بیٹھو پاکستان، ہن تہانوں اپڑا لئیے۔" سکھاں نے کہیا، "چلو بیٹھو، پاکستان چلیے۔" ہاں، چلو پاکستان چلیے۔ کنا بندہ سی تہاڈے قافلے دے وچ؟ ساڈے قافلے وچ کم سے کم وی جناب اٹھ ست بوگیاں سیاں۔ اچھا، ڈبے پورے بھر گئے ٹرین دے؟ سارے بھر گئے۔ تسی بہہ گئے؟ بہہ گئے وچ۔ عصر کا ٹائم تھا جس ویلے اسی پیشی بہہ گئے۔ گڈی تھوں چلائی۔ ہاں جی۔ کیہڑا سٹیشن سی ایہہ؟ چھاؤنی۔ چھاؤنی۔ چھاؤنی امبالہ۔ امبالہ۔ امبالہ چھاؤنی۔ اچھا، اوتھوں تسی سفر دا آغاز کر دتا۔ ہاں۔ گڈی ٹر گئی۔ گڈی آ گئی جناب، ساڈی جیہڑی تحصیل لگدی نا راجپرہ۔ اچھا۔ اوتھے گڈی کھلو گئی۔ کھلو گئی؟ کھلو گئی۔ اچھا۔ جدھر نوں نہیں جاندے اپنے مسافر نکلدے گیٹ تے۔ ہاں جی۔ اوہ گیٹ تے فیر سکھ آئے۔ جیہڑا اوہ ہوندا سٹیشن دا گیٹ۔ ہاں، جتھوں لہہ کے سواریاں جاندیاں نا۔ سٹیشن دا اوہ گیٹ ہوندا نا۔ ہاں، گیٹ ہوندا۔ اوہ اوہناں نے پھٹو پھٹ گیٹ بند کر دیا۔ ہاں جی؟ گیٹ بند کر دیا۔ کیہنے؟ ریلوے والیاں نے۔ اچھا۔ اوہ سکھ نہیں آن دئیے، گڈی فیر ٹر گئی۔ اچھا، ٹر پئی؟ ٹر پئی۔ گڈی آ گئی سرہند۔ سرہند۔ سنیا سرہند؟ نام سنیا۔ جدھر ثانی رحمت اللہ علیہ جہانگیر دے۔ اچھا۔ ہاں، سرہند گڈی آ گئی۔ اوتھے وی گڈی کوئی نہیں کھلوئی۔ اچھا۔ اوتھے کوئی پنج ست فائر ہوئے۔ اچھا۔ فائر ہوئے کہ دراہے نوں تار پا دیو، دراہے نوں تار، دراہا تھا دریا۔ اچھا۔ اوہ دریا جناب لنگھ گئے سی۔ اگے آ گیا سٹیشن ساہنیوال۔ اچھا۔ اس توں اگے تاں لدھیانہ۔ اوتھے جناب عصر کے ٹائم گڈی کھلار دتی۔ کھلار دتی؟ اچھا، ہاں، اوہ گل پچھے رہ گئی۔ جیہڑے ساڈے کول ہتھیار سی نا، کہاڑی، بلن، جو کچھ سی، ہاں جی، اوہناں نے سارے ساڈے کول لے لئے۔ کدوں؟ چھاؤنی۔ جدوں گڈی چ بہن لگے؟ ہاں، بہن لگے سر۔ تسیں کی کرنے، تسیں ہن اپڑا گئے۔ اچھا، اوہ چیزاں 4 گھنٹے لگنے سارے اوہ۔ چیزاں ساریاں پھڑ لیاں اوہناں نے؟ ساریاں نے تلاشی لے کے ساری لے لیاں۔ تے جیہڑا پیسہ سی دھیلا؟ اوہ تاں سارا کول، ہن سن نا اگوں۔ اچھا۔ ہتھیار تاں سارے لے لئے۔ اسیں گڈی چ بہہ گئے۔ جی بس گڈی گئی ساہنیوال۔ اچھا۔ لدھیانے تے ایہہ سٹیشن اوراں۔ اچھا۔ اوتھوں جناب فیر سکھ پے گئے۔ سکھ پے گئے؟ ہاں، جتنے بندے وچ تے نا، اتنے اتے تے چھت تے۔ تہاڈی گڈی چ؟ ساڈی گڈی چ۔ اچھا۔ تو میرا خیال کہ 11-12 بوگیاں سی۔ اچھا۔ کچھ امبالے تے بوگیاں لائیاں اوہناں نے۔ خبر نہیں کتنے ہزاراں کا تعداد بندہ تھا۔ صحیح۔ اوتھوں جناب فیر اوہناں نے نال دی جیہڑی ساڈی نا، اوہ سکھ ملٹری تھی۔ اچھا۔ سانوں پتہ کوئی نہیں تھا۔ اوہناں نے جناب گن لے کے ملٹری جیہڑی مارن واسطے آئی سی؟ اگلے سٹیشن تے اوتھے؟ ہاں، ہاں، اوہ ساری سکھاں دی۔ اچھا۔ ہاں جی، اوہ فیر جناب نے گناں لا کے نا جتنے تے نا سارے ختم۔ اپر جیہڑے بیٹھے سی؟ اک نہیں بندہ رہیا۔ تسیں اوس ویلے گڈی دے وچ موجود سی؟ جیہڑے اسیں ڈبے وچ تے نا، ہن میں تینوں گل پوری سناواں۔ اوہ تی بریک، بریک جس وچ فروٹ یا جیہڑا سامان ہے۔ ہاں جی۔ اوہ بریک تی، بریک، ایہنے چھکی لا لا دی۔ اوہ بریک تی۔ اچھا۔ اوہ ہے تی لوہے دی ساری۔ اچھا۔ اوہ جس ویلے کھلی پئی نا، میں کہیا جی ساڈے تے چنگے تسیں، اسیں ڈبے چوں باہر، نہ ایتھے کرسی ہے، نہ کوئی میز ہے، نہ کوئی سیٹ ہے۔ اوہناں کہیا، ایہہ تسیں چھکو نا، گارڈ نے نا چھکا، کہ اس طریقے دے بوہا لگ جاؤ۔ اچھا۔ اس بریک وچ تے اسیں نال ہی تے کون کون سی تسیں؟ اسیں تے کوئی میرے خیال پنج ست گھر تے۔ اچھا۔ پنج چھ گھر تے سی۔ صحیح ہو گیا۔ ہاں۔ جس ویلے جناب نا اوہ جیہڑا حملہ لگیا ہونا سی، بند کر لیا۔ اچھا، تسیں بند کر دتا؟ اسیں بند کر لئی۔ ساڈے نال ہی تاں جناب ملٹری نوں اسلحہ دے رہی تی۔ ٹرین دے وچ ہی؟ ہاں، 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 ڈبہ نال ہی تا نا ملٹری دا۔ اچھا۔ اوہنوں اسلحہ دے رہی تی، اوہ اسلحہ جناب چلا رہے تے۔ بس فیر جناب نا باریاں اسیں لا دتیاں۔ ایہہ جیہڑے نہیں ماں باری، ایہہ جیہڑے مددی جیہڑے لین نوں سطراں دے آ۔ ہاں جی۔ ایہہ وی سارے ہندو دے۔ ایہہ جناب جیہڑا اسیں باری بند کرے کرے نا، ہاں جی۔ اوہ گھنٹی ماریا تے باری تاکی بھن دتی۔ اچھا۔ اوہ فیر سکھ جناب پے گئے سانوں۔ سکھ پے گئے۔ فائرنگ ہوندی ویکھی؟ میں کہیا جی، جو سکھنے ہے، ہتھ چ کجھ نہیں ہے۔ اوہ جناب، میں تینوں دساں فیر، ایہناں نے آکھیا بھئی ایتھے بندے اڑدے آ۔ اک مائی پاس حقی تھی، حقی، پتل کی حقی۔ اچھا، مائی کو؟ ہاں، تے بوہا بند کریا وا ڈبے دا۔ اوہ جناب ایہنے پھکڑ کے لگے نا چڑھن سکھ، اوہنے پچھے تے ماری سکھاں کے۔ اچھا۔ ہتھاں تے ماری۔ اوہناں کہیا بڑے پتہ بندے دے مسلے۔ اچھا۔ ہاں جی، اوہناں نے جناب فیر مار مار کے گھنٹیاں باریاں ساریاں بھن دتیاں۔ ساریاں بھن تیاں؟ بھن دتیاں۔ بس فیر وڑ گئے جناب وچوں برچھے لے کے۔ ہاں جی۔ اچھا۔ بس فیر جیہڑا اڑے کرے نا، چار چار بندے اک اک فیر میں پکے مارے آ۔ اچھا۔ اچھا، جیہڑا تاں کہا سی اک ایہہ انگلی ہے اک، ایہہ تے اس کا بھرا۔ کی ناں سی بابے دا؟ کیہڑے دا؟ جیہدی انگلی نہیں ہے۔ ایہدے ناں تاں سردارا ہے۔ اچھا، وی تہاڈے پنڈ دا سی؟ ساڈے پنڈ دے۔ جی، ایہہ بچہ تا بادشاہ، ایہنوں کی پتہ، کچھڑ دا۔ اچھا۔ آہو۔ تے جناب، اس کا بھرا تا وڈا، اس کے ناں تا سلیمان۔ اچھا۔ ہیں جی، اوہنوں اوہنوں قتل کریا۔ کیہنے قتل کیتا؟ سکھاں نے۔ اوہنے ڈبیاں وڑ گئے نا، فیر ڈبیاں دے وچ وڑ گئے اوہ۔ تے فیر اوہ قتل کریا، اس دی بیوی تھی، اوہ وی قتل کر چھڈی۔ اچھا۔ ہاں جی۔ کہندے اوہ لڑیا وی اوہ بندہ؟ نہ لڑیا کوئی، لڑدا فیر کمال کرے بادشاہ، لڑدا، ہتھ تے سکھنے آ۔ ہتھیار ہے کوئی نہیں؟ ہتھیار تے کوئی نہیں، ہتھیار تے لے لئے پچھوں سارے۔ ہتھیار تے سارے پچھوں لے۔ جیہڑے اسیں، بندہ مر گیا نا، اوہ جناب اسیں بچے جیہڑے لاشاں ہیٹھ بچے آں۔ اچھا، تسیں لاشاں ہیٹھاں وڑ گئے؟ لاشاں ہیٹھ بچے، فیر دھڑکا مار کے ویکھیا، جیندا تاں نہیں بندہ۔ تسیں جدوں تہاڈے ڈبے وچ حملہ ہویا؟ ساڈے حملے، میں تے ڈبے وچ جنہاں وچ حملہ ہویا نا، کوئی کھڈیاں وچ وڑ گئے، لیٹریناں وچ وڑ گئے، کجھ اوتھے ہیٹھ دب کے مر گئے۔ اچھا۔ اچھا، تے جنہاں نوں برچھے مارے آ، ہیں جی، تے اک ساڈا لگدا دا ٹبر دا بندہ، ایتھے مری نوں کھن سر، اوہ مرا ڈاہ گیا۔ اوہ وی مر گیا؟ لے بئی، مرنی تاں جو سر ڈاہ دیا سارا، مرنی تاں نہیں۔ اچھا، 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 اچھا۔ اس کا بچہ تے گئے ایڈا وڈا۔ اچھا۔ ایتھے مارے برچھا۔ بچے نوں وی مارتا؟ ہاں، بچے نوں مارے برچھا، اندر باہر نکلے۔ اوئے ہوئے۔ اجے ساہ ہے سن وچ۔ اوہ فیر گڈی جناب ساڈی نا، اوتھے رولا پے گیا فیر۔ ہیں جی، رولا پے گیا، فیر اوتھوں گڈی ٹوری۔ کنے کو بندے مرے ہونے نیں اودوں؟ ست ڈبے، اٹھ تسیں دسیا۔ خبر کتنا ہزاراں بندہ مریا جی۔ میں تہانوں دس رہیا، جیہڑے اسیں بندے بچے، لاشاں ہیٹھ بچے آں۔ اچھا۔ ہاں، اوہ دھڑکا مار مار کے دیکھے تے جیوندا تاں نہیں ہے۔ جے جیوندا ساہ لے تہانوں، فیر ماراں گے۔ اوہ چیتا آؤندا اوہ؟ ہائے، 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 بس نہیں تے ہن گئے۔ بس ہن نہیں بچدے۔ فیر اوہ کہہ رہیا، گڈی نوں اگ لا چھڈو۔ اوہ کہندے سی بندے؟ ہاں، اوہ ہندو، سکھ، اگ لا چھڈو۔ میں کہیا بئی ہن نہیں بچدے۔ تسیں دل چ سوچ لیا کہ مر گئے بئی ہن۔ بس ہن گئے۔ اوتھے اک مسلمان۔ تہاڈی ماں، تہاڈے بھائی، تہاڈیاں بھیناں؟ اسیں سارے اکٹھے۔ اسی ڈبے وچ، بریک وچ۔ بریک چ بچے۔ اسیں بریک چ بچے آں۔ اچھا۔ ترے چار گھر ہور ساڈے۔ اوہناں اوتھے نہیں حملہ ہویا؟ میری بھین سیگی ایڈی کو دی۔ اچھا۔ اوہنوں لگی تریہہ۔ پانی دیو۔ اچھا۔ اک ساڈے نال ہویا گلے نہیں نا، گلے دے۔ ہاں جی۔ اس پاسے بھریا وا جناب گڑوا پانی کا۔ اچھا۔ اس پاسے پانی منگیا، نہیں پانی دیا۔ اوہ میرے نال ہور تا، میرے تائے دا پتر۔ اچھا۔ اوہنے کیہ کریا نا، کھول کے نا حقہ۔ ہاں جی۔ حقے کا پانی دے دیا گلاساں پا کے۔ بچی نوں؟ بچی نوں۔ اچھا۔ اوہ کرا گیا کوڑا۔ اوہ ہور رون لگی، نہیں کدے رولا پاوے گی، سکھاں نوں پتہ لگ جانا، ڈبے چوں پے جانے۔ اودوں باہر مارن ڈئے سی؟ بے حساب چل رہیا تا، گنڈاسا بج رہیا تا، کوئی حساب نہیں۔ ہاں، اک ساڈے پنڈ دا بندہ، اوہ ہیٹھ لاہ لیا۔ ہاں جی؟ منتاں کرے، مینوں چھڈ دیو۔ کتھے چھڈن دے؟ ماری تلوار، او بھائی، ہیں جی۔ تہاڈا تے ادھا پنڈ دا مطلب اوتھے وڈھیا گیا ہونا۔ ساڈے پنڈ کے بندے کوئی 18-20 مرے، قتل ہوئے۔ 18-20 اس ویلے؟ اس ویلے۔ اوتھوں فیر اک آدھا بندہ مسلمان، اس کول سی بندوق۔ اوہ ڈرائیور کول گیا۔ اچھا۔ اوہنے گڈی چلا۔ اوہنے کہیا، نہیں، میں تینوں مارن لگیا۔ اوہنے فیر جناب لین کری لیا، گڈی چلائی۔ گڈی فیر لدھیانے آ گئی۔ تے اوہ جیہڑے سکھ سن، اتر گئے سن؟ اوہ سکھ سب پچھے رہ گئے نا، دفع ہوئے۔ اوہ گڈی چل گئی۔ گڈی میں اتنا خون۔ اینا اینا خون سی پیراں جنا۔ ہاں جی۔ اوہ جناب نا فیر جس ویلے لدھیانہ کو پلیٹ فارم دا کم سے کم وی 1 فرلانگ لمبائی۔ اوہ فیر سانوں جناب نے کہندے لاشاں نوں کڈھو وچوں۔ جیہڑے وچ مرے تے، ہاں، موئے پئے تے جیہڑے وچ۔ اچھا۔ اوہ جناب فیر لاہندے رہے۔ قطاراں کی قطاراں لگیاں۔ بچے وی، وڈے وی۔ میں تینوں کیا دسوں بادشاہ، اک ساڈے کول اٹھ جی، ایڈی کو بچی، جیہڑی بچی ہے، اٹھ جی انج پئے۔ اچھا، اوہناں دے سارے ہی مر گئے، اوہ صرف اک بچی بچی۔ انج پئے، انج پئے پلیٹ فارم دے۔ اوہ بچی کدی ماں دے اتے، کدی بھین دے اتے، کدی پیو دے اتے۔ ہائے میرے ابا، کتھے بچے؟ حال ویکھے، ویکھے نہیں گیا اس کا حال۔ اوہ جناب فیر میں ٹرکاں وچ لد لد کے نا، اللہ جانے دریا وچ سٹے ہے یا اوہناں نوں اگ لائی ہے۔ تسیں لوک آپ کڈھدے رہے لاشاں؟ میں کہیا جی، میں نہیں کڈھی ہے۔ ہن بلے ساڈے پنڈ چ ہے جی تیلی، ایہناں نے کڈھے، ایہناں نے فیر ایڈے سخت جو، ایہناں نے جیباں ہی پھولیاں اوہناں دیاں۔ مریاں دیاں؟ مریاں دیاں بوجھے پھولے بادشاہ۔ کوئی 400 روپیہ، کسے 200 روپیہ پھر نے، اوہ وی کڈھے، ایڈے سخت وی۔ مریاں نوں وی نہیں چھڈیا لوکاں نے۔ نہ، نہیں چھڈیا۔ اوہ فیر جناب نا۔ بابا جی، خانداناں دے خاندان ہی اجڑ گئے، ختم ہو گئے، نسلاں ہی ختم ہو گئیاں۔ اوہ جناب گڈی کھلو گئی، لاشاں لے گئیاں ساریاں۔ اوہ گڈی جناب اگے دریا دے دھو کے نا گڈی خون سارا۔ اچھا۔ اوہی گڈی دھو کے فیر آ گئی۔ فیر آ گئی؟ فیر آ گئی اوہی گڈی، اوہی ڈبے آ گئے۔ تسیں اتر گئے سی اودوں؟ سارے پلیٹ فارم تے بیٹھے سی، لدھیانہ۔ اچھا۔ سارے بیٹھے۔ اسیں ڈردے وچ نہ وڑاں۔ اوہی حال ہونا فیر۔ اچھا۔ اوہناں کہیا فکر نہ کرو، ہن بلوچ ملٹری تہاڈے نال ہے، ہن سکھ کوئی نہیں ہے۔ اچھا۔ بہہ جاؤ، کوئی ڈر نہیں ہے۔ اسیں فیر بہہ گئے۔ اسیں اسی ڈبے وچ فیر بہہ گئے، اسی بریک وچ۔ اچھا، تسیں کہیا ایتھے اگے بچ گئے آں، ایتھے وی بچ جاواں گے۔ ہاں۔ تے جناب فیر اوتھوں گڈی ٹوری ہے، اگے جا گڈی فیر خطرہ۔ چ فیر وڑ گئے؟ اسی چ فیر وڑ گئے۔ اچھا۔ اوتھوں گڈی چلی، اگے فیر خطرہ آ گیا۔ تہانوں فیر؟ فیر خطرہ آ گیا، فیر سکھاں نے روک لئی گڈی۔ اچھا، ڈردے سی؟ ہاں، گڈی سکھاں نے روک لئی، لین کلیئر نہ دیں، لین صاف نہ دیں۔ اچھا۔ اگوں گڈی نوں راہ کوئی نہ ملیا۔ کیہڑی جگہ ڈکی آ کے دوبارہ فیر؟ ایہہ سٹیشن دا پھگواڑہ۔ پھگواڑہ۔ ہاں۔ اچھا۔ ہاں، ریاست کپورتھلے میں۔ اودوں کنی کو عوام سی وچ ٹرین دے؟ کافی گئے، بچ گئے میرے خیال کا۔ جیہڑے بچے سی اوہی سن کہ ہور وی بٹھائے؟ نہیں، ہور وی سی۔ اچھا۔ نہ، اوہ بتھیرے سی بندے۔ اوہ اللہ تعالیٰ معاف کرنے والا، کوئی ساریاں نوں نہیں ماردا ہیگا۔ جنہاں کی زندگی نے تاں بچنا ہی بچنا۔ ہاں جی۔ اوتھے جناب دیہنہ لہہ گیا۔ ہاں جی۔ جی، شام ہو گئی۔ شام ہو گئی۔ اچھا۔ اوتھوں گڈی ٹوری، جیوں گڈی ٹوری جلندھر آ گئی۔ اچھا۔ جلندھر گڈی آ گئی۔ جلندھر اسیں 3 دن 3 راتاں سٹیشن تے بیٹھے رہے۔ سٹیشن تے بیٹھے؟ گڈی وچ۔ گڈی دے وچ ہی؟ گڈی دے وچ بیٹھے۔ ساری عوام وچ ہی رہی؟ ساری وچ ہی رہی۔ کی ملدا سی کھان نوں اوتھے؟ جیہڑا ساڈے کول نا بھجے وے چھولے۔ ہاں جی۔ اچھا جی، ایہہ کیا کھان نوں، کنک بھنی وی، اچھا۔ وچ گڑ گڑ ملایا وا، اوہ چبدے کرن بس۔ اچھا۔ اوہ کھائے کرن۔ جے 3 دن ہو گئے، فیر بارش شروع ہو گئی۔ اچھا۔ اوتھوں گڈی ٹور کے جلندھر کیمپ وچ گڈی لا دتی۔ کیمپ چ آ گئی؟ کیمپ چ آ گئی۔ اچھا۔ 3 دن۔ ساریاں کول تے نہیں نا ہونا کھان واسطے؟ نہ جی، سارے تے نہیں۔ جنہاں کول نہیں سی ہوندا، اوہناں نوں کوئی نال دے کوئی دیندے ہن؟ ہاں، ہاں، ہاں۔ ہاں، دیندے۔ سارے رل مل کے، ہاں، یعنی کھاندے رہے۔ ہاں جی، ہاں۔ میرے کول دانے آ یار، میں نہیں لیا۔ پر اپنا اپنا راشن اوہناں کول بھجے، ساریاں کول ہے۔ اچھا، فیر جدوں ایتھے کیمپ چ آ گئے؟ لو جناب، کیمپ چ آ گئے۔ 3 دن 3 راتاں بس نہیں ہٹی۔ ہوندی رہی بارش؟ ایتھے پانی وچ بیٹھے رہے۔ اچھا، لک لک پانی ہو گیا۔ ایتھے بیٹھے۔ وچ بیٹھے رہے اوتھے؟ بس پانی جائے کتھے؟ ایہہ جیہڑا نہیں بندہ، ایہہ کا گٹھا۔ ہاں۔ ایہناں دے نال اک ہور دا بندہ، اوہنوں جناب بند پے گیا پیشاب دا، پیشاب بند ہو گیا۔ اچھا۔ ساڈے نال ہی جتھے اسیں بیٹھے تے نال ہی ساڈے۔ پیشاب بند ہو گیا۔ اچھا۔ اوتھے کیہڑا ڈاکٹر تھا؟ اوہ جدوں آئی نا نیندر۔ ہاں جی۔ اور خواب وچ سکھاں دا حملہ آیا۔ خواب دے وچ؟ ہاں۔ ہوئے! نہیں کریا نا، بند ٹٹ گیا۔ بند ٹٹ گیا؟ ٹٹ کے کھل گیا۔ اچھا۔ اللہ اینا ڈر سی؟ اینا ڈر سی۔ لو جناب، 3 دن کے بعد بارش بند ہو گئی۔ اوہو ہو۔ کھرا ہویا۔ فیر سانوں بارگاں وچ بٹھایا۔ بارگاں وچ، گھوڑیاں دی بارگاں جیہڑیاں۔ اچھا۔ اوتھے رہے اسیں دن جناب 14۔ اچھا۔ 14 دیہاڑے رہے۔ 14 دن کے بعد فیر اوتھے اسیں نماز پڑھدے رہے۔ مولوی ساڈے کول دا، اسیں جماعت کردے رہے جلندھر۔ اچھا۔ اوہ فیر جناب 14 دیہاڑے پچھے فیر گڈی لائی ہے۔ فیر گڈی گئی؟ فیر گڈی گئی ہے۔ فیر گڈی لائی، اسیں سارے گڈی وچ بہہ گئے۔ 14 دن اوتھے رہے؟ 14 دن جلندھر رہے سی۔ اوتھے تہاڈی کوئی ملٹری حفاظت کردی سی؟ ہاں، گورکھے، ڈوگرے، ڈوگرے، اوہ پہرا دین۔ جیہڑا باہر نکل جاندا بندہ کوئی۔ اچھا۔ ہیں جی؟ فیر گڈی ایتھوں گئی؟ گڈی ایتھوں گئی، اسیں گڈی تے بہہ گئے۔ اتے بہہ گئے، ہیٹھ بہہ گئے۔ اوتھوں گڈی فیر ہلائی نا، بس گڈی نہ امبرسر کھڑی کہیں، سدھی لاہور آئے۔ اچھا، سدھے لاہور آئے؟ لاہور آئے، لاہور آئے۔ اچھا بزرگو، جدوں لاہور پہنچ گئے، ہاں۔ کداں دا لگیا فیر تہانوں؟ رات کا وقت تھا۔ جتھے ملٹری ہووے نا، ملٹری۔ ہاں جی۔ آرمی دے جتھے کیمپ دے، اوتھے سانوں لاہیا۔ اچھا۔ اوہناں دے اسیں چبوتریاں تے بہہ گئے۔ اوتھے رہے کافی دن۔ اوتھوں فیر جانی گڈی کرائے تے کر کے نا، فیر بڑے سٹیشن آئے۔ بڑا سٹیشن۔ لاہور۔ اچھا۔ اوتھے رہے دیہاڑے اٹھ۔ اچھا۔ اٹھ دیہاڑے رہے، فیر اوتھوں گڈی بہہ گئے۔ اسیں آ گئے لالہ موسیٰ۔ اچھا۔ لالہ موسیٰ سانوں فیر اوہناں روٹی پانی دیا ایتھے۔ اچھا۔ چھولیاں دی دال، ہک ہک روٹی۔ صحیح۔ اک دیہاڑ رہے لالہ موسیٰ۔ اوتھوں فیر ایہنے مال ڈبی وچ، مال گڈی وچ اسیں بہہ گئے۔ اچھا۔ اسیں آ گئے ملکوال۔ اچھا۔ کجھ ساڈے بندے ٹر گئے سرگودھا کیمپ وچ۔ اسیں اٹھ نو گھر ایتھے رہ گئے۔ ملکوال؟ ملکوال۔ اچھا۔ ایتھے رہے سی کہ مہینہ اک۔ اچھا۔ اک مہینہ رہ گیا کہ تھانیدار ایریے دا۔ اوہنے کہیا، "تسیں آ کیوں بیٹھے ایتھے؟" ایہہ نال ای پنڈ اے کئی۔ ایہہ دھوپسڑی، گرمکھ سنگھ والا، ایہہ گلاب پور، جگت پور، فلانا، ایہہ سارے ویہلے پئے آ۔ سکھاں دے پنڈ، تسیں جاؤ۔ فیر اسیں سرگودھا گئے، سرگودھا منظور کرا کے آیا۔ فیر اسیں جگت پور آئے، ایتھے تاں ایتھے آئے۔ ایہہ جگت پور اے؟ ہاں، ایہہ موضع جگت پور اے، دھوپسڑی موضع ای جگت پور اے۔ اچھا۔ دھوپسڑی جگت پور وچ اے۔ صحیح ہو گیا۔ ہاں جی۔ تے زمیناں ملیاں تہانوں؟ ہاں، اس پر ملیا نا بندے پچھے 1 کلہ۔ اوہ تے ساریاں نوں اک اک ملیا نا۔ ہاں۔ بعد فیر جناب، فیر اسیں کلیم دیے۔ اوہ کلیم ساڈے آئے لاہوروں۔ جوں جوں جس کی تھی، کسے نوں 8 کلے، کسے نوں 9 کلے، کسے 2 کلے۔ صحیح۔ ساڈے کول اے 9 کلے۔ تسیں ایتھے آ کے، ہاں، کی کھاندے سی، کی کماؤندے سی، اچھا، کی کم کردے سی؟ پچھ۔ ایتھے جدوں اسیں پنڈ آئے نا، اوہ ڈوگرے ایتھے ای بیٹھے سی۔ ایہہ دھوپسڑی وچ۔ کون بیٹھا سی؟ ہندو۔ اچھا، ہندو بیٹھے ہوئے سی؟ پر مسلمان ہو گئے تے اوہ۔ اچھا۔ اوہناں کلمہ پڑھ لیا، نال ای چوترا دا ایتھے پنڈ دے پراں۔ ہاں جی، اوہناں نوں کلمے کلمے پڑھاوے نے۔ اچھا۔ مال ڈنگر سارا اوہناں کول دا۔ تے فصلاں اوہناں نے گڈی وی دی، کپاہاں، گونگلو، سارے کجھ، ہاں جی، چھولے۔ اوہ جناب اوہناں نوں ملٹری لے گئی۔ لے گئی؟ لے گئی۔ اچھا۔ اوہ مال سارا ایتھے رہ گیا اوہناں دا۔ سارا ایتھے رہ گیا؟ ہاں، اوہ فیر اسیں پھڑ لیا سارا مال۔ کی کی سی مال چ؟ مجھاں وی تے گائیں، ڈھگے، سڈھے، ہاں جی۔ آکھیا جناب نوں سارے نیلام کر دیے۔ ہاں جی۔ کہ تہاڈا حق نہیں، حکومت کا مال ہے یہ۔ کیہنے نیلام کر دتے؟ تحصیلدار نے آ کے۔ اچھا۔ ہاں جی۔ کجھ رہ گئے، ہاں جی۔ نہیں، جیہڑے اوتھوں لٹا کے آئے سارا مال ڈنگر، اوہناں نوں کجھ نہیں ملیا؟ اوہناں نوں کیا ملنا تھا؟ ہر پنڈ دے وچ ونڈی ہوئی کہ جیہڑا اوتھے ڈنگر چھڈ کے آئے، جیہڑے اس پنڈ دے ڈنگر سن، جی، اوہناں وچوں اک اک دینا سی اوہناں نوں۔ جیہڑے تے ایتھے نا محصل تے، اوہناں نے کہیا جی تہاڈا حق ہے، تسیں سانبھو۔ اوہ بھین چود حکومت آئی ہے، بے ایمان بندے، ہیں جی، اوہناں نے جناب کہ نہیں، ایہہ نیلام کرنا مال، ایہہ حکومت کا مال ہے، تہاڈا نہیں حق بندا۔ نیلام نہیں، اینا کو تاں سانوں وی پتا، کیونکہ ساڈا وی خاندان پٹواری تے تحصیلداراں دے وچ اسیں پیدا ہوئے آں۔ جی۔ ساڈے پردادا جی ہونی دسدے ہوندے سی، دادا جی، کہ ساڈے پردادا قانونگو سن۔ اچھا۔ اوہ کہندے جدوں ساڈی ڈیوٹی ایتھے لگی نوشہرہ ورکاں، جنے وی پنڈاں دے ڈنگر سن نا، ہاں، ہاں۔ اوہ اکٹھے کر کے ہر پنڈ دے وچ جاندے سی اٹھیں دنیں۔ اک اک ڈنگر، اک اک جیہڑا ہوندا سی نا مالک اوتھوں آئے ہوندے انڈیا توں، اوہناں نوں دیندے سن۔ تے انج ای فیر زمیناں دتیاں اودوں۔ سانوں ڈنگر کوئی نہیں ملیاں۔ ایہہ تاں بھین چود جنے نے ہے نے، ایہہ گوندل قوم۔ سارے کے سارے ایہناں نے جناب مال ہڑپ کرے، ایہناں نے ہڑپ کرے، سانوں کجھ نہیں دیا ایہناں نے۔ اودھروں اوہناں لوکاں نے ماریا تہانوں، ایدھر ایہناں نے ماریا۔ ایہناں نے ماریا۔ ایہہ بھین سکھاں دے بھیڑے نیں۔ اصل ونڈ دا تے پتا سانوں لوکاں نوں جیہڑے چھڈ کے اچھا، تہاڈا ورکاں؟ ہاں جی، نوشہرہ ورکاں۔ ساڈے رشتے دار بیٹھے باہمنیاں۔ تہاڈے میں پنڈ جاگووال وی ہو۔ ہاں، جاگووال وی، دھنداں والے۔ ہاں، سارے بیٹھے۔ صحیح ہو گیا۔ ہاں۔ ہن پنڈ کدی چیتا آؤندا اپنا؟ ہاں، آندا۔ آندا، اس دن دکھدا خواب وچ اوسے طرح نقشہ۔ ہاں جی، ہن بدلے تاں گئے اک خواب چ کی کی ویکھدا؟ سارے ویکھاں جناب، سڑکاں، گلیاں، تے ہن جناب تبدیل ہو گئے۔ میں گیا پرپرار بدوکے۔ اچھا۔ اوہ میرا لگا کل منڈا مینوں، کہ میں تیرا پنڈ وکھاواں۔ انڈیا گئے سی تسیں؟ نہیں، ایہہ بدوکے نہیں، بدوکے۔ اچھا، ایہہ بدوکے۔ ایہہ بدوکے۔ میں، یار توں کی وکھا دے گا؟ کہتا صرف تحصیل دس دے۔ تحصیل۔ اوہ جناب میں کہیا جی تحصیل ہے ساڈی راجپورہ۔ اچھا۔ اوہ جناب یوں کمپیوٹر چلایا، پنڈ آندے رہے، آندے رہے، آندے رہے۔ جے ساڈا آیا نا پنڈ، میں کہیا، "ایہہ پنڈ ساڈا اے۔" میں پچھان لیا۔ اچھا۔ ہاں۔ اج وی اوہ پنڈ تہانوں اوویں ای ذہن چ آؤندا جیویں چھڈ کے آئے سی؟ ہاں، بالکل ایسے۔ چلو جی، کوشش کراں گے۔ پچھان سکدے۔ رابطہ ہویا کسے نال، ویڈیو تہاڈی کوئی ویکھدا ہویا، اچھا، ٹھیک اے۔ پنڈ وکھان دی کوشش کراں گے تہاڈی۔ بڑی مہربانی۔ ٹھیک اے بابا جی، بہت چنگا لگیا۔ ہاں، ہے نا؟ سب دا پنجاب چینل نوں سبسکرائب کرو تے بیل آئیکن نوں وی دبا دیو نویاں ویڈیو دیکھن واسطے۔